سارے حسین بھائی ہیں، عرفان بھائی ہیں، ادے کہیں گربہ تے پردہ رکھینا تے یار آون تے پہلے رکھینا تے تیرے دربار وچ گنہگار دا کیڑے رنگ صحیح ذکر تھینا تے ادے یار یار نہ تھئی شہر دار تھئی چار لوگاں دے وچ ہاتھ ملینا تے اچھا تو مرونا جانی میں مرونا بولن تو پہلے سچینا تے ادے اسا ہن تے پردہ کیتے جڑا ہن چھڑے سی چوک رسوں گھر دے باہرو آ نہ سکسی پورے گھر دے رستے روک رسوں سر زور بورن گچاں تے اسا گچاں کفا روک رسوں جا حسین جا نادر تے نا تے اوے کیتا ہوں تے آں وچ گولیاں ٹھوک لے جویں حسین سن حسین کی محبت ایک بیا سنیندا تے ادے ایک نو کو یار بنایا ڈڑا سونا شان شمیلا ہا ہس سر تے تا جوانی دا دوجا نازک تے شرمیلا ہا اک لال اسی شراب کرا مجا رنگ ظالم دا نیلا ہا رنگ مار کے آ دے دس نادر میرا زہر کیویں خریلا جی میں سنو سنو شیر مار دتن باوا